لو جی، ساری زندگی لنگھ گئی اے ایس چکر دے وچ ای کہ کتے اپنے راضی ہو جان، خوش ہو جان، سانوں ایہہ کہہ چھڈن کہ اسیں بئی تیرے اتے راضی آں۔ ایہہ سر دے وچ وال چٹے آ گئے نیں ایہہ اکھوان واسطے کہ اپنے خوش ہو جان، اپنے راضی ہو جان۔ دنیا تے چلو راضی ہوئی نہیں نا، اپنے ای راضی ہو جان۔ بئی اتوں بڈھے پئے ہونے آں، ایہہ اپنے وی راضی نہیں ہوئے۔ اک نوں راضی کیتا، دوجا ناراض ہو گیا، اوہنوں راضی کرن لگیاں تیجا ناراض ہو گیا، اوہنوں راضی کرن لگیاں تے چوتھا ناراض ہو گیا۔ یعنی کہ راضی جو سارے نہیں ہوئے۔ ایہہ کدی کدی بندے دا ایڈا دل ٹٹدا اے، ایڈا دل دکھدا اے، اوہ آہندا یار، اوہ صفائیاں دینیاں وی بندہ چھڈ چھڈدا اے۔ بندہ وضاحتاں دینیاں وی چھڈ چھڈدا اے کہ میں تیرے نال بڑا مخلص ہاں، میں تیرے نال بڑا اندروں خالص ہاں، ٹھیک ہاں۔ بندہ آہندا جدوں تساں راضی جو نہیں ہونا۔ ایہہ بڑے بڑے لچھن کر کے وی ویکھ لیا، اپنے جگر دی رت کڈھ کے وی تہانوں پیا چھڈی اے، خون پسینہ اک کر چھڈیا۔ تہانوں راضی کرن دے وچ ایہہ اپنا جیہڑا حسن تے شباب سی، ایہہ وی ضائع کر لیا، تباہ کر لیا۔ وی کسے طریقے تسی راضی ہوئے ہو؟ تسی راضی ای نہیں ہوئے، تسی خوش ای نہیں ہوئے۔ میں ویکھن آلیاں نوں ہتھ جوڑ کے درخواست کراں گا، جتھے دوجیاں دا خیال رکھدے ہو، تھوڑا بہتا اپنا وی خیال رکھیا کرو۔ دنیا راضی نہیں ہوندی، نہیں راضی کسے تے ہوئی ساری دنیا، تے نہیں ایس ٹائم we کسے دے اتے ساری دنیا راضی، تے نہ ای ساڈے مرن توں بعد وی ساری دنیا کسے اک دے اتے راضی ہونا۔ نہیں، کتے نہ کتے، کسے نہ کسے گل دے وچوں نقص کڈھ لیندے، خامی کڈھ لیندے، عیب کڈھ لیندے۔ کسے نہ کسے گل توں ایویں بلا وجہ ای، بلا وجہ ای اوہدے نال، میرا مطلب اے، اوہ غصہ بنا لیندے، ناراضگی بنا لیندے۔ توجہ ہے میری گل؟ میریاں گلاں کھرویاں بڑیاں لگدیاں نیں، کوڑیاں بڑیاں لگدیاں نیں۔ تے کدی کدی کوڑی دوائی دینا ایس واسطے کہ کتے اثر ہوئے، ہورے کسے گل دا اثر ہو جاوے۔ ہن ایتھے مینوں اک گل آ گئی، اوہو جہی سنانی پے گئی اے، اوہ فیر میرے منہ دے وچ آئی گل رہندی نہیں۔ ایہہ صف اک تے بیٹھے ہاں، فاتحہ واسطے گئے ساں۔ اللہ گواہ اے، جھوٹے تے اللہ دی لعنت اے، سچی گل لگا کرن۔ صف دے اتے بیٹھے آں تے اک بندہ بھجدا بھجدا آیا تے آہندا، "دعا منگو جی، دعا۔" ہاں، ہاں۔ اوہ تاں ایہہ انج، ہاں، مطلب ہتھ چکے نیں تے نال اس آکھیا آمین۔ نال دے کول نا نسخہ لینا اے۔ اس آکھیا کھوتی بند ہو گئی اے تے کھوتی نوں اپھرا ہو گیا، گیس بھر کتی، اوہ تے پھل پھل کے ڈھول ہو گئی۔ تے اس آکھیا، "اچھا۔" تے اس آکھیا، "کی کراں؟ فٹافٹ نسخہ دس۔" اوہ بہانے نال دعا منگن آیا تے اصل نسخہ لین آیا۔ تے اس آکھیا، "اوہنوں انج کر کہ جا کے نا لال مرچاں لے کے نا، جیہنوں سوہیاں مرچاں آہندے آ۔" تے اس آکھیا، "لال مرچاں لے کے نا تے کھوتی دے پچھے دے چھڈ، اوہدی تشریف دے وچ لا کے نا لال مرچاں۔" تے اس آکھیا، "زور لائے گی، تے زور لائے گی نا تے سارا اندروں گند مند جو ہے نا اوہ باہر سٹ چھڈے گی، تے کھوتی دی گیس وی مک جائے گی، کھوتی دا اپھرا وی لائیے دا، تے کھوتی بالکل سیٹ ہوئیے گی۔" ایہہ میں کدی کدی سوچنا کہ جدوں میں گل کرنا تے کئیاں بندیاں نے تھلے کمنٹاں دے وچ گند پایا ہوندا، میں اپنے آپ نوں سمجھنا کہ میں اوہ مرچاں والا ہتھ اوہناں دے کسے تھاں لایا اے تے اوہ سارا گند اندروں کڈھ کڈھ کے نا، کڈھ کڈھ کے تے اوتھے سٹدے نیں پئے، یا تے ایہہ اوسے کھوتی دی نسل دے وچوں نیں تے یا ہے ای اوہ نیں۔